السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق وی لاگز۔ کی حال نیں سب دوستاں ویراں دا؟ امید کردے آں سب دوست ویر خیر و عافیت نال ہون گے۔ حاضر تہاڈا ویر ارسلان تہاڈے واسطے اج دا اک نواں وی لاگ لے کے۔ تے اج دا وی لاگ جناب اپنا، ٹھیک اے، سوچیا کہ بڑے دن ہو گئے دوستاں ویراں نوں تھوڑا جیہا اپنا کوئی شوق وغیرہ نہیں دکھایا، تے ان شاء اللہ تعالیٰ کوئی روٹین شروع کردے آں۔ کچھ مصروفیات سی کہ اک بکروال بچہ لیاندا سیگا اوتھوں آزاد کشمیر آولہ کوٹ توں، تہانوں اندر جا کے اوہ وی چیک کرواواں گا۔ اوہ تقریباً کوئی پہلے روزے دا ہی بیمار سی، 8-9 دن لگاتار ٹریٹمنٹ چلیا اوہدا صبح شام۔ کافی دوست پنجابی شوق دے حوالے نال وی رابطہ کردے رہے تے ٹائم نہیں ملیا دوستاں نال گل بات شیئر کرن دا، نہ ہی چینل تے اپڈیٹ کرن دا، ویڈیوز وغیرہ لان دا۔ سوچیا چلو اج تھوڑا جیہا نالے اپنا شوق دکھائیے، نالے تھوڑا جیہا فیصل آباد دا ماحول۔ اج اللہ نے کرم کیتا، اپنی رحمت کیتی، رحمتاں دے مہینے چ ماشاءاللہ بارش ہوئی اے۔ تے چلدے سب توں پہلے تہانوں اپنا اصیل مرغا دکھاؤندے آں جناب، نال جیہڑیاں مادیاں نیں پھیریاں وائٹ، اوہ چیک کراؤندے آں۔ تے ایہناں دے بچے وی نکلے ہوئے آ۔ مادیاں ایہہ سیگیاں، مگر میل ایہناں دا وائٹ ہی سیگا، اوہ چوری ہو گیا سی میرا ایتھے گھر دے باہروں، ٹھیک اے۔ تے ایہہ ہن ایہدے نال مادیاں کراس ہو رہیاں نیں، ٹھیک اے، کراس ہی ہوئی سی ہن پچھے، پتہ نہیں تہانوں نظر آئی ویڈیو چ کہ نہیں۔ تے ایہہ اپنا ہن ایہناں دی بریڈ لے رہیا واں، ان شاء اللہ تعالیٰ۔ میل بڑا اچھا وا مرغا جیہڑا ساڈا، تے بریڈنگ مرغیاں وی بڑیاں اچھیاں نیں۔ میں کہیا ایہناں چوں دیکھدے آں کوئی وائٹ بچہ نکلدا، ادروائز کلر کمبینیشن لاؤندے آں، ان شاء اللہ تعالیٰ اچھی چیز نکل گئی تے شوق دا مزہ آئے گا۔ چلدے آں ویڈیو طرف فیر۔ ایہہ ماشاءاللہ جی اپنے کول پیلا اصیل، تسی ویڈیو چ ویکھیا ہونا، ارشاد بھائی دے کول اسی لے کے آئے سیگے۔ ایہہ ارشاد بھائی نے مینوں وائٹ مادیاں بھیجیاں سیگیاں۔ نالے ویڈیو بناؤندے آں تے نالے ایہناں نوں لے کے آپاں اندر جاندے آں، کیونکہ ایہہ دیوار پھلانگ کے آئے نیں، میں نہیں کڈھے باہر۔ ایہہ باہرلی سائیڈ توں نا دوسرے چوزے آؤندے، اوہناں نال ہی آ گیا۔ اج چھڈے سی دوسری دفعہ، نہیں تے کھڈے دے اندر بند ہی رکھی دے آ، تاکہ دوسرا مرغا وی کوئی کراس نہ ہووے اور رہن وی سیف۔ اگے اک دفعہ گھروں چکا لیا سفید مرغا، تے اس کر کے جیہڑا نا ہن فیر ٹینشن ہی رہندی اے کتے چوری نہ ہو جاوے فیر۔ ایہہ ماشاءاللہ ویکھ لو، زیر دم تہاڈے سامنے مرغا جے۔ جیہڑے کہ دوست اصیلاں دے شوقین، اوہناں نوں پتہ لگ ہی جانا کہ جیہدا نال آ وائٹ مادیاں لائیاں ہوئیاں جناب آپاں، ٹھیک اے۔ تے ایہناں نوں میں اندر لے کے جاواں۔ باقی وی لاگز، ایہہ ساڈے دیسی چوچے تسی پچھلی ویڈیوز ویکھے نیں، ماشاءاللہ کافی جوان ہو گئے نیں۔ اوہ گیا مرغی دے پچھے اوہدے اندر۔ چل وی توں وی اندر چل۔ چل، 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 چل۔ ایہناں پتہ نہیں نا ہیگا، ایہناں نوں کدی آئیاں نہیں ہیگیاں باہر، دیوار پھلانگ کے دوسرے چوزیاں دے مگر آ گئیاں۔ اگر تھوڑی دیر چھڈیے تاکہ مٹی شٹی پھول کے ذرا وی فریش ہو جان۔ او، آہ کم نہ کریں، کم لما نہ کریں، ویڈیو وی بڑی لمی ہو جانی اے۔ کم نہ لما کریں۔ چل، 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 چل۔ ایہہ ساڈا سیکیورٹی گارڈ افغان کوچی، ایہہ وی ارشاد بھائی کول لیاندا سیگا، ٹھیک اے۔ ایہہ جیہڑا گیٹ تے اندر آؤندا یا گیٹ لاگے کوئی ہلچل ہوندی اے، ہوندا، ایہہ رکھ، کوبرا۔ کوبرا۔ کوبرا سب توں پہلے کوبرا دا استقبال کردا۔ ایہہ مرغیاں دا کھڈا وا، ٹھیک اے، جیہڑے کتیاں والے کھڈے سی کنورٹ کر تے مرغیاں دے وچ۔ ایہہ تھوڑی جیہی ایہناں دی سیٹلمنٹ کرنے والی رہندی، ان شاء اللہ تعالیٰ عیدوں پہلے پہلے اوہ وی سیٹنگ کراں گے۔ تے ایہہ جیہڑے دیسی چوزے نیں، ٹھیک اے، جیہڑے تسی پچھلی ویڈیو دے وچ ویکھے ہونے کچھ، اودوں چھوٹے چھوٹے سی، ہن ماشاءاللہ ویکھو کڈے کڈے ہو گئے نیں۔ ایہہ دیکھو، ہن تے پوریاں مرغیاں بن گئیاں نیں۔ ایسے اندر دہشت گرد تاڑیا ہویا وا۔ آہ ویکھو دہشت گرد پھر رہیا جی، ٹھیک اے۔ ایہہ دہشت گرد مرغیاں خراب نہ کرے، اس کر کے ایہنوں تاڑ کے اصیل چھڈے سی۔ باقی سارے چھوٹے آ۔ ایہہ وی چوزا چھوٹا، اک ایہہ وی وائٹ مادی اے، ٹھیک اے، تن مادیاں نیں۔ ایہہ ساڈا دلبر دا وی لاگ تسی دیکھیا ہونا، وی لاگ ایہنوں اپنا دلبر نوں ٹرم وی کروایا، جیہنیاں کھریاں وی نویاں لوائیاں، دلبر آ۔ دلبر دا وی لاگ تسی پہلے ویکھیا ہونا وا۔ سب توں پہلے تے مرغیاں دی گل آ تے فیر مرغے تہانوں دکھاؤنا وا۔ ٹھیک اے، اندر وی دیسی چوزے بیٹھے آ۔ ٹھیک اے، سب توں پہلے تہانوں ایہہ کڑک ہوئی مرغی دکھانا۔ ایہہ جیہڑی مرغی کڑک بیٹھی ہوئی اے، ٹھیک اے، ایہہ وی ارشاد بھائی نے مینوں مرغی دتی سی۔ جیہڑی ایہہ کڑک ہوئی اے، ایہہ بینگم مرغا سیگا، ٹھیک اے، ایہدا باپ بینگم سی تے ماں ایہدی ایہہ وا، ٹھیک اے۔ جیہڑی نیچے وائٹ مرغی اے، ایہہ جیہڑی وائٹ آ، ایہدی ماں وی ایہی آ۔ ایہہ جیہڑی اپر تسلے چ بیٹھی اے، ایہدی ماں وی ایہی آ تے ایہدا جیہڑا باپ سی اوہ بلیک مشکا سی، ایہہ وائٹ نکلی وچوں۔ تے ایہہ جیہڑے بچے نیں، ایہہ اک وائٹ اصیل دے تے ایس اصیل دے اوہ ریڈ کلر دے نال۔ ایہہ برانڈا وا، کتیاں واسطے پھٹے شٹے پئے آ۔ ہن ایس ٹائم کتے سارے باہر بنھے ہوئے آ آپاں، ٹھیک آ۔ کنڈے شنڈے لگے ہوئے نیں دیواراں دے نال۔ ایتھے بنھ دی دا، اپر پکھا چلدا ہوندا۔ ایہہ پوڈل میل آ جی، 8-10 مہینے دا۔ تے تہانوں ہور چیز چیک کراواں، اصیل چوزے، جیہڑا وائٹ میل چوری ہویا سی، اوہدے بچے آ، مگر ایہہ وائٹ نہیں نکلے۔ جنہاں دے وچوں اک آہ وا، ٹھیک اے، اک آہ وا تے اک میرا فیورٹ بچہ ایہدے پھردا ہونا سلیٹا۔ ہن میں آواز دیواں تے ساریاں نے میرے سر تے اکٹھا ہو جانا۔ اوہ کدھر گیا میرا شہزادہ؟ اصیلاں دے وچ صرف مینوں چار کلر پسند نیں، بلیک، وائٹ، سلیٹا تے یلو۔ سلیٹا یلو اپنے کول ہیگا پیلا، تے سلیٹا میرا شہزادہ آ گیا جی۔ ایہہ نظر آ رہیا جی پرلی سائیڈ تے، آہ گنجو جا رہیا جیہڑا۔ ایہہ وائٹ مرغے دا وا، ٹھیک اے۔ ایہہ چاروں وائٹ دے نیں، وائٹ نکلے نہیں ہیگا، اوہ جا رہیا سلیٹا۔ ایہہ ماشاءاللہ کافی وڈے ہو گئے ہن۔ اس توں بعد ایہہ گلٹیر ریڈ، ولایتی گلٹیر ایہنوں بلایا جاندا جی، ٹھیک اے۔ ایہہ رکھیا ویسے سیل واسطے، ٹھیک اے، سیل واسطے آ، ایہہ اپنا رکھیا نہیں ہویا ہیگا۔ ایہدی ویڈیو میں پنجابی شوق تے وی لائی سیگی، ٹھیک اے۔ تے چلو میں کہیا دوستاں نال شوق کرا دئیے۔ ماشاءاللہ تسی کمنٹ کرنا جے، ماشاءاللہ دا کمنٹ لازمی کرنا جے، کیونکہ ساڈے چوزے تسی ویکھے ہونے پچھلی ویڈیو دے وچ، ہن ماشاءاللہ ویکھ لو کنے اپنا گروتھ کر گئے نیں۔ تے انشاءاللہ ود ان 1-2 منتھ ایہناں نے انڈے دینے شروع کر دینے ہیگے آ۔ تے ویو بڑا پیارا آ رہیا بیک سائیڈ تے، گرین گرین، کیا بات اے۔ تے فیر اک دفعہ جناب، ٹھیک اے، ساڈے کول اصیل مرغا آ گیا جی، ایہہ میمنا تے ایہہ گاواں دے وچھے آ چھوٹے۔ منی شاید کسے دوستاں نے ویڈیو چ ویکھی ہووے، جدوں کھوتا بنایا سی، اودوں منی وی بنا دتی سی، ٹھیک اے۔ دلبر اور منی، ایہہ منا۔ تے ایہہ جی ہن لیا کوہاٹی گلٹیر بلا۔ بلیا باہر چیک کر۔ او بلیا باہر چیک کر۔ او ویکھ باہر۔ باہر، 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 کندھ تے باہر۔ باہر چیک کر۔ شابا بلا۔ بلیا ادھر آ، باہر چیک کر، باہر چیک کر، باہر، باہر، باہر۔ بلیا باہر چیک کر اوئے، ویکھ باہر۔ بلیا ادھر آ واپس، باہر چیک کر۔ باہر چیک کر، باہر چیک کر۔ چیک کر، چیک کر، چیک کر بلیا، بلیا باہر چیک کر۔ دیکھیا جی جناب، بلے دی سیکیورٹی، اک آواز دتی اے تے فوری کندھ تے چڑھ کے باہر دیکھن لگ پیا۔ بڑا اچھا میل آ، کوہاٹی گلٹیر، پنک نوز دے وچ، یلو آئیز۔ ایہہ میں اپنے واسطے رکھیا، شوق واسطے تے نالے کوئی فیمیل نال کسے دی آ جان کراس کراؤن واسطے۔ تے ایہہ اوہ بکروال میل سی جیہڑا بیمار ہویا سیگا، الحمدللہ 8-10 دن ٹریٹمنٹ توں بعد جا کے سیٹ ہویا وا، ٹھیک اے۔ بیٹھ جا، بیٹھ جا۔ ایہہ بولیا جے بکروال، ہن بہتر ہویا۔ ایہدا ناں جی راک، ٹھیک اے، راک۔ اوہ اپنی سٹیلا بیٹھی اے، ٹھیک اے۔ تے اوہ اپنا بکرے تے آ ماشاءاللہ جی گاواں اپنیاں، اک، دو، تن، اک ویہڑ آ، دو گاواں وا۔ ویہڑ وی خیر اوہ بچہ ایہدا ہی سیگا۔ تے ایہہ بکرے آ، چار بکرے آ، قربانی تے ویچن واسطے آ۔ نال اک بکری، بکری ساڈی کافی ویک ہوندی رہی اے بہرحال۔ اللہ دا شکر آ کہ ہن کافی زیادہ اگے نالوں بہتر ہو گئی اے۔ تے بس اینا کو شغل میلہ اپنا دوستو، ٹھیک اے۔ ایہناں چ دیہاڑی لنگھ جاندی، مصروفیت لنگھ جاندی ہیگی، بس شوق میلہ کر لئی دا، ایتھے آ جائی دا آ، پٹھے پا لئی دے آ، کوئی انٹرٹینمنٹ ہو جاندی، ساڈی دل راضی ہو جاندا، رانجھا راضی ہو جاندا۔ ایہی شغل میلہ اپنا۔ تے دعا کرو ہن نیکسٹ جدوں چوزے نکلن گے تہانوں وی دکھاواں گا۔ ہلے رش بڑا وا، کیونکہ میں تہانوں کڈھ کے تاں نہیں دکھائے ہیگے۔ ایہناں نے دیسی چوچیاں نے ساریاں نے اکٹھے ہو جانا تے ایہناں نے فائٹاں شروع ہو جانیاں تے فائٹاں جیہڑیاں الاؤ نہیں ہوندیاں ہیگیاں۔ امید اے کہ اج دا وی لاگ دوستاں ویراں نوں پسند آیا ہووے گا۔ I hope کہ تسی ساڈے وی لاگ نوں لائک کیتا ہووے تے سبسکرائب کر دیو چینل نوں، نالے دوستاں نال شیئر کر دیو۔ انشاءاللہ کوشش کراں گے کہ رمضان توں بعد تہانوں ڈیلی اک دو ویڈیوز تہانوں ملن، اچھی توں اچھی ویڈیوز بنایا کریے، کانٹینٹ اچھا ہووے، دیکھن والیاں نوں مزہ آوے۔ تے کمنٹ کر کے جس طرح تسی دسو گے کس طرح دی ویڈیو دیکھنا، انشاءاللہ تعالیٰ اس طرح دی ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔